دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہی فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربی واجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المومنین بحق اخیق الحسین یا ابل فضل العباس علیہ السلام نزیلوں کا حیثو متجاہت رکابی وضیفوں کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک واو جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وشاہل مخرجہم اجروع قرآن امر ہے ایمان والے آل نبی تے صلوات اللہم صلی علی محمد ہر مریض مومن دی شفا تمام مرحومین دی مغفرت ملت جعفریہ دے شہداء دے بلندی درجات ذکر پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج کرانا سمجھ کے آل نبی دے خلوص بری صلوات صلی اللہ محمد و آل محمد اجل فرجہم و شاہل مخرجہم حضرت ولی اللہ صلی اللہ علیہ وسلم بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمیٰ امام عصر علیہ السلام دی سلامتی خوشنودی اور بادشاہ دے ظہور اجتاجیل واسطے بھی ہر بندہ واجب سمجھو نال اللہ بندہ گواہ بنا کے امام زمن تے صلوات باواز بلند بھیجو اللہ صلی اللہ محمد ماشاءاللہ عظیم اللہ عظمت اہل بیت نبوت دا صدقہ واجب القادر عزت معاب سادات غیر سادات شیعہ سنی ازاداران محسن انسانیت دا ذکر پاکی تشریف لے آیا میرے تو پہلے اور بعد پڑھن والے تمام علماء و ذاکرین دے خطابات حقیر دے عجم و سخن عالی بارگاہ وچ قبول اور منظور کہ معصومین علیہ السلام جتھے بھی کوئی مظلوم دا ازادار مریض ہے مالک شفا عطا فرمائے بلخص ایک مومن مخصوص دی دعا ذمہ ہے انہاں دا آپریشن ہویا میرا ایک جوان بھائی امام حسین دا ازادار نام نہیں چاہن لگا دلاں دے راز جانن والے جان دن علی زین العابدین بادشاہ دا صدقہ مالک صحت کاملہ عطا فرمائے جو فانی جہان چھڑ گئے کبیرہ صغیرہ گناہ معاف فرمائے ذکر پاک دا جملہ ثواب حاضرین مجلس دے مرحومین اور بلخص بانیان مجلس آزاد منتظمین و معاونین دے مرحومین دے نام اعمال جدار کی فرما بحق معصومین کریم اللہ بے اولادہ دیاں جھولیاں اولاد نال آباد فرما آمین تو نہ تھکو آمین اکھن نال اپنا فیدہ ہے ہر سکھ دی اکھنوں کربلا دی زیارت نصیب فرما الہی آمین مالک اللہ امام عصر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما دو تین دعاواں نے جی ساجد خان صاحب نو مولا حیاتی والا فرزند عطا فرما ظہیر عباس دی مالک زندگی دراز فرما اور دوبارہ دعا اشارے نال منگے عزیز ریاست نو مالک صحت کاملہ عطا فرما سن اس قابل بناؤ جو ساڑیاں اکھیں تیری پاک حجت دی زیارت دے لائق ہو جا ہر دعا دی قبولیت واسطے حجت خدا دی حدیث پاک ہے دعا دی قبولیت دے کے حجاب ہے حجاب نہیں ہٹنا جب تک بعد از دعا کرن والا محمد و آل محمد تے درود نہ بھیجے قبول ہو جائے گی قبولیت دی خاطر سارے صلوات بھیجو اللہ صلی اللہ محمد و آل محمد اجل فرجہم و ساحل مخرجہم عزت معاب سادات غیر سادات
روئے زمین تے بنے ہوئے آبادی انسان واسطے ڈھیر سارے شہریں چوں پاک محمد مصطفیٰ دے پسندیدہ شہر دا نام ہے مدینہ. بڑی مہربانی سیدزادہ پوری توجہ. قبل از آمد رسول یعنی سیدزادہ ہجرت تو پہلے یہ شہر مشہور آئی کھجوراں دی وجہ تو. نام بھی آئی یسرب کھجوراں دے باغاں والا. جدو پاک نبی ہجرت کر کے تے پسند کیتے نے اس شہر نو اپنی رہائش واسطے، پھر یسرب نہ ریا بن گیا مدینۃ الرسول. اس علاقے دے سادات غیر سادات کیڈا عزت کیڈا عظمت والا وہ شہر ہے جدی گلیاں چ مصطفیٰ خود ٹر دین. جیندی جتی دا صدقہ اللہ 18,000 عالمین بنائے، اس دی جتی نال مدینے دی گلیاں دی مٹی لگ دی. پھر اس مدینے کچھ عمارتیں ایسی ہیں جڑیاں رسول خود بنائیاں. طریق ہجرت ایک چھوٹی جی بابا جی مسجد ہے، تھوڑی پیچھے ہٹاؤ. جدو نبی ہجرت کر کے تشریف لے آئے نا تے رستے پچھلے اندر انتظار کیتا، ایک پتھراں نال نبی نے خود مسجد بنائی، وہ اج بھی موجود ہے. اس وقت بھی میں تھوڑی دعا نال اتھے 2 رکعت نماز میں پڑھا جائے. اور یقین کرو عجیب جہا لطف ہے بندہ اتھے نماز پڑھے جس مسجد دے پتھر رسول ہاتھ نال چاہے. مالک سلامت رکھے. سار اٹھاونا. اب اس شہر دیاں عظمتاں ڈھیر ہیں. ایک حدیث میں پڑھنی ہے چونکہ مجلس ہے چیلم دی، وہ حدیث پڑھ کے پھر میں چیلم پڑھنا ہے جیسے حکم ہے. اور وہ حدیث یہ مجلس بیٹھے بچے نو بھی یاد ہو سی. آج میں سردار مفہوم حدیث پڑھنے لگا جو نبی حدیث پہلی دفعہ آکھی کتھے آئی. پھر 100 مجلس سے پڑھیے تھوڑی ہے حدیث دا مفہوم وسیع ہے. یہ ایک بڑی وجہ عزت ہے جو مصطفیٰ نو اللہ کہ میرا حبیب عرشت آ تیری مرضی، جنت دی سیر کر تو مالک کے تیری مرضی، بیت المقدس جا سواری سمیت تیری مرضی. بیت ایک صلوات اچھی آواز نال پڑھ لو. بند کرو بھائی موبائل نو، مہربانی کرو مہربانی کرو. صلی اللہ محمد و آل محمد. کوئی نہیں بچے نو پیار نال دی، بچے نو بڑے پیار. اگر بچہ نہیں آرام پہ کر سکتا اللہ انہوں شفاعت و نصیب باہر پہنچاونا بھی ہے تو پیار نال جھنک دے کے نہیں. تو سب میں نے ویکھو بیٹے لو جی ناظری توجہ. اللہ کے عرشاں تے آ جویں آ تیری مرضی، کعبے جویں دل لئی جا تیری مرضی، بیت المقدس پہنچ جویں تیرا دل لے انج جا. کتھائیں پوچھن دی ضرورت نہیں، مگر مدینے چ ایک گھر ایسا ہے جدے دروازے تے جداں بھی جاویں میں اللہ پہ آداں پہلے دروازے تے رک کے پوچھیں اجازت ہے میں محمد اللہ رہا. جیو مہربانی. یا علی علیہ الصلوۃ والسلام. بڑی مہربانی. اس شہر وچ رسول دا اپنا گھر، رسول دی مزار، نبی دے نام دی مسجد. اس مدینہ شہر وچ ایک دن نبی بہت ڈھیر سارا وقت گلیاں چ ٹر کے تبلیغ دین کرتے رہے. بیٹا توجہ، مدا خان توجہ. کارہائے منصبی نبوت دے کم گلیاں چ نبی بیٹا پیدل ٹر کے سردار بڑی دیر سفر کرن دے بعد از نماز ظہرین ٹردے ہوئے اپنی حویلی دے اندر آئے. اور نبی اپنی حویلی ایک ایسے حجرے دے سامنے پہنچے جس حجرے چ نبی دا او حرم مومنہ دی او اما رہندن جنن مصطفیٰ انت علی الخیر دی سنت دی تھی. میں بابا اے نہیں آتا بھی میں گرنے دا سیال موڑ دا امتحان لیا مولا جان دے. میں صرف اشارہ کیتا نا بچیاں واسطے بھی گھنٹے دی مجلس نو 2 منٹ چ پڑھنا ہوئے تو بچے نال سفر کیویں کر دیں. حضرت ام سلمہ او حرم رسول ہیں، او ام المومنین ہیں کہ جب پاک نبی دی دھی دی کسا دے تلے پنجاں دی محفل آئی نا. مہربانی بڑے بھائی، بہت شکریہ.
تو جدو 5 اکٹھے ہوتے حضرت ام سلمہ چادر دے قریب آئے تے بی بی آکھیا نبی چادر تلے ان، حسن پوچھیا نبی آکھیا آ جاؤ، حسین پوچھیا آ جاؤ، علی پوچھیا آ جاؤ، سیدہ پوچھیا آ جاؤ، اس سارے نو جو اجازت ملی ہے میں بھی جاواں اس برکت والی اس رحمت والی محفل دا، میں بھی اس تطہیر والی محفل دا حصہ بن جاواں۔ جدا بی بی چادر دے قریب آئے نا تے بی بی آکھیا میں آواں، مصطفیٰ 3 مرتبہ آکھیا انت علی الخیر، تو ہے نیکی پر، مگر یاد رکھیں اے محفل محمد دے رشتہ داراں دی نہیں ہے، میری دھی بطول دے رشتہ دار ہم فاطمہ و ابوہا۔ مہربانی یا علی علیہ السلام، محمد کا بابا علیہ بلند صلی اللہ محمد و آل محمد اجل۔ اب وہ عزت والی حرم رسول ام المومنین گھبرائے تو نہیں بیٹھے، انہاں دا حجرہ نبی آئے گھر وچ، اور زندگی چ دوسری دفعہ پتر پھر پیادہ مدا خان توجہ، دوسری دفعہ نبی آکھے بدن وچ نکاہتے ادو جا تواڈی میری سوکھی سرگود دی بولی چ آکھیا میں آج تھک پیا، حالانکہ نبی تھک دے نہیں، تھکان دے اظہار وچ کوئی مصلحت ہے، کوئی حکمت ہے۔ اب وہ حکمت کیا؟ پہلی حکمت آئی جدا تھک کے آکھیا میں چادر چاہی دیئے تو آیت تطہیر آ گئی، آج پھر نبی پہ آدھے بدن وچ نکاہت ہے، ایک یمانی قصہ ہے، یمنی چادر ہے، میں نو چادر جو میں مصطفیٰ چاہنا میں اس چادر تلے آرام کروں، بی بی مسند لا کے چادر پیش کی تھی، اللہ دے محبوب باعث تخلیق عالمین ختم الرسول رحمت کل پاک مصطفیٰ نے سیدہ وہ چادر بھائی جی بیٹا اپنے بدن تے مرشد اوڑھنی شروع کی تھی، چادر پہنچائی اس چہرے دے قریب، سر ہلا دے منا، میں علی دے سردار دا قصیدہ پیا پڑھدا، اس چہرے دے قریب چادر پہنچائی جس چہرے دے عاشق دا نام اللہ ہے۔ بہت شکریہ جیو بیٹا، وہ جس دیاں قسمہ اللہ قرآن چاہیے والشمس وضحاها والقمر اذا تلاها، اللہ دے محبوب چہرے دے قریب چادر آئی تے نبی فرمایا چونکہ میں تھکا ودا تے میں کرنے آرام، تے جب تک جس ویلے تائیں میں آرام پیا کردا کوئی اس حجرے چ نہ آوے، اسے ایک سطر تے مجلس ہے، کوئی اس حجرے چ نہ آوے، اے حکم دے کہ نبی چادر چہرے تے پائی، حجرے دا دروازہ بند ہو گیا، بی بی دروازے دے سامنے بیٹھ گئے، تسبیح شروع کر دیتی، تے مقصد کیا ہے بھئی میں بوئے دے اگے پاواں، نبی جو آکھے کوئی نہ آوے، میں دروازے دے اگو باسا کوئی آمن لگا تو میں دسے سا نبی آرام چن اندر نہیں جاؤ، نبی بیا دن تھوڑی دیر میں تسبیح کی تھی تے گھر دا دروازہ کھلا، سرخ لباس اچ ملبوس، مرج البحرین دی تفسیر، مرج البحرین یلتقیان چوں نکلن والے لولو والمرجان چوں مرجان دا موتی۔ ایک تعارف اور پڑھا شیعہ دے مجمع سنی بھائیاں چ، اللہ دی کائنات دے ہر غیرت مند انسان دا محسن حسین، جنت دا چھوٹا امیر۔ اب میں آکے چھوٹا امیر تو بڑے دا بھی دسی جاواں، اللہ جنت دے 2 سردار بنائے، نبی دی حدیث الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، حسن اور حسین سردار جنت دے جوانہ دے، تو بڑے سردار حسن ہو گئے، چھوٹے سردار حسین ہو گئے۔ چلو ایک لفظ آ گیا میں ضرور حوالے کرا، عبادت پوری ہو جاوے۔ ایک دن ایک بندے امام حسن علیہ السلام تے سوال کیتا، تسی دو میں جنت تے سردار ہو، دو میں نجیب الطرفین شہزادے ہو، دو میں معصوم ہو، دو دا بابا علی ہے، اماں پاک بطول، نانا مصطفیٰ، نانی ملکۃ العرب، دادا عمران، دادی بنت اسد، تھوڑا طیب شجرہ
شجرہ طیبہ دوواں پاسوں اکٹھا ہے تو تواڈے دوواں چ ایک فرق ہے، تساں امیر کیوں ہو؟ بندے امام حسن نو آگیا تساں امیر کیوں ہو؟ بادشاہ دے چہرے دا انجے آکھاں امامت دا کعبہ سمجھ کے ایک حسین مسکراہٹ نے چہرے دا طواف کیتا تے سوالی نو پیا دن یاد رکھیں میں اس وسط امیرہ میرے چھوٹے برا دا نام حسین ہے۔ ایک صلوات سارے اونچی آواز نال پڑھ لو۔ جی دیویے نتیجہ بسم اللہ، بڑی مہربانی، بہت سونی تسا سماعت فرما۔ وہ جنت دا چھوٹا نواب حسین چل دے میرے قریب آئے، بی بی آدن میں اٹھ کے سلام کیتا، پیار کیتا۔ اب امام دا کلام سمجھنا جی، امام بول دے کی میں معصوم فرمایا نانی اس ویڑے سے نبوت دی خوشبو دس دی ہے، میرا نانا گھر ہے۔ خوشبو نبوت تو پتہ پہ لگتا ہے میرے مصطفیٰ نانا گھر چ قیام پذیر ہے۔ فرمایا بے شک شہزادہ اس سامنے والے حجرے چ اس کمرے چ تہاڈا نانا آرام پہ کر دے۔ بی بی آدن میں صرف دس یا آرام پہ کر دن حسین چل پہ۔ اچھا ایک فطرت ہے، تسی بھائی جی تھکے ہوئے گھر جاؤ نا تے آکھو میں تھکے ہوئے آیا میں تھوڑی دیر سونا ہے، تو گھر دے باقی لوگوں دی کوشش ہو سی بھئی کوئی بچہ اس کمرے والے پاسے نہ جاوے، کوئی ٹر پوے تو انہوں روک دے ندے نہ جاویں، نانا بابا چاچا آرام بھی کر دے، جدو آرام تو فارغ حسین پھر ون کے مل پویں۔ اب بی بی آدن حسین نو میں روک نہیں سکتی، منع کر نہیں سکتی، میں نبی تے حسین دے پیار دا پتہ ہی ادھی جدہ حسین چلن نو حجرے والے پاسے میں نال چل پئی، میں کہ شہزادہ نبی دی دی دا پاک پتر فرزند رسول اج تواڈے نانے دسے جو تھک کے آئے او کرنا چاہندے نے آرام، تے جدو آرام کرن واسطے انہاں چادر اڑی ہے انہاں حکم دیتا ہی کوئی اس حجرے اس کمرے دے اندر نہ آوے، کوئی اس حجرے اس کمرے دے اندر نہ آوے۔ بی بی آدھے نے گل کریندی میں اس دروازے تے پہنچ گئی جس دروازے دے اندر رسول آرام پہ کر دیں۔ جدو میں آکھے نا تواڈے نانے منع کیتا ہے کوئی اندر نہ آوے، آدھی جلدی نال رسول چادر ہٹائی بستر چھوڑیا دروازہ کھولیا، حسین نو چاہ کے سر چوم کے مل پہ آدھے نو میں سلمہ تے گل سمجھی نہیں، میں آکھے آئی کوئی نہ آوے، تن کہیں آکھے حسین کوئی ہے، الحسین منی وعلا من الحسین، مرکز حسین لال بات ہو بھائی تیرا حج یہ میرے لال یا علی یا تواڈا بھلا ہوئے، اما شبیر دی راضی ہو من، ایک کوئی نہیں اے میرے چون بولو میں اس چون، جس حسین نال پیار کیتا اس میں محمد نال پیار کیتا، جس حسین نو دکھ دی اس میں مصطفیٰ نو ستایا، تو پھر اتھو ہی سمجھ جانا چاہیے وَأَنَا مِنَ الْحُسَيْن دی شرچ بیٹا جڑیاں 13 ضرباں کربلا حسین دی گردن تے چلیاں او رسول دا قتل آئی، او توہین رسالت آئی۔ 12 سفر دا دن قریباً لہ گئے، 13 دی رات پہ آندی ہے، مخصوص رات ایک مخصوص جنازے دی جدہ ایک لفظ میں نہیں آکھنا آخری مدا خان جائیں برامدگی کرامنی خان جی او پڑسی، میں صرف حکم دی تعمیل ایک مضمون جدے نال میں بڑا پیار ہے، کوئی نہیں بیٹا جدے جانا چاہتا ہے بچے نو صرف راہ وکھا دے، کسی سجن نو ملنا چاہتا ہے تو راہ وکھا کے اتھے بٹھا، جھنک نہ دیتی کرو، چلو میرے بیٹے شاباش، اے ازاداری دا مستقبل ہے، مطلب تسا جھنک دے ہوتے کل مجلس حل نہ آوے، انہوں ڈراؤ نہیں، انہوں پیار نال بٹھاؤ، اسی کال اتھے بے کے ہائے کر کے رونے 20 سفر سوے پیر تے سورج مل لئی جاگیر دے بننے تے بھائیوال دا محملہ رکھیا، میں صدقے ہو جاؤں انہاں چند 17 دا صدقہ جیڑا سکھ ہے اللہ کربلا دی زواری کرا، انہاں رومن علی اکھینوں اگلے سال دی اس تاریخ تو پہلے ایک واری میرا اللہ اجا ضرور وکھا جتھے اچھی جا تے بہن ویدی رہی، جھکی جا تے بھرا مریندا رہا، شاءاللہ تواڈا بھلا ہوئے، کثیر تعداد وچ عزادار ہو، ایک ہائے نال مجلس ہوندی ہے تمام،
وہ دے بعد ہے مکان جتنی غریباں نو دے سکو. میرا حصہ مکمل ہو گیا، میں راضی ہاں. شریف ازادار کدی نہیں آکھیا جیڑا روون آ جائے. بھائی جان جیڑا گھروں ٹریا ہے نا اس دور وہ آیا غریب نو رونے. ہوں نرمنا تو آخری ذاکر تائیں کئی دیوارے تہائے کرے سی. جدو ہنج نہ پی آندی ہوئے نا صرف رومن والی شکل بنا کے بہ جاؤ. او طبقہ دے ضمن جڑا غریب حسین دے دکھ تے رومن دی شکل چا بناوے اس تے جنت واجب. ایک ہنج میری آوے تے میں دو وین کراں. میں دوبارہ پیادا 20 سفر سوے پار تے سورج مل لئی جاگیر دے بننے تے ادی بھائیوال دا محملہ رکھیا. حضرت جابر ابن عبداللہ انصاری صحابی رسول امام حسین بادشاہ دی قبر دا پہلا مجاور، کربلا دا پہلا پیدل زوار. اے صحابی رسول مدینے رہندائی، نبی دے آمن تو پہلے مدینے دائی. جدہ نبی دنیا تو ٹرے اس عاشق رسول مدینہ چھڑ دیتا. کسے پوچھیا کیوں چھوڑے تو رو کے دسے اس اے شہرون وسن دے لائق نہیں. کدوں دا رو کے آکھے اس ادوں دا جدوں دا نبی دی دھی دی قبر دے سامنے نبی دی دھی زخمی ہوئی. واہ بھائی واہ. اللہ میرے عزیزاں دی زندگی کرے، مالک اس تو چوکھے رنگ لامن. اے ازاداری نال اے علاقہ وسے نہیں برباد ہوندے وہ علاقے بھائی جان جتھے حسین دا گھر ہوئے تے خلوص علیہ ازادار. شور دا نام مجلس نہیں کوئی اتھے 5 بندے شور مچا دے نا، اتھو لے کے او آخری بندے تک ایک دکھ دا ماحول بنے. او ہے پتہ لگ دے جو شریف جنازے تے آئے بیٹھے. جدہ حسین تو مدینہ چھٹے جابر یمن آئی. یمن تو ولیا تے پتہ لگس مدینہ اجڑ گیا. ایک غلام لے کے ٹر پیا. دن رات دا جوانوں سفر کر دے. یہ جڑیاں ہون تاریخن 11-12 سفر یعنی دوجے اشرے دی پہلیاں دے ہڑاں چو 11 ہی 12 ہی. یہ آ پہنچے کوفہ دے بار غازریہ آبادی بنی اسد دی. بنی اسد دے لوگوں کو لو ایک رات سندا رہے جو کمیں لٹیندا رہا نبی دی دھی دا گھر. شالہ بھلاؤں نے بھائی. پھر ایک رات قیام کر کے اگلی صبح ایک بندہ بنی اسد چو عطیہ اوفی یا کوفی، ایک اپنا غلام تریجا جابر پیدل ٹر پیا کربلا لے پاسے. کئی میلاں دا سفر، دن رات نبی دا صحابی پیدل ٹر کے. یہ پیدل ٹرن دی بھی ایک وجہ ہی جو کوفہ تے کربلا دا راہ نہیں رہا، علی دی نسل دا قبرستان بن گیا ہی. شالہ بلو بھی بھائی بے پلانے اٹھاں تو جھڑیاں تے قبراں بن گئیاں تے قبراں دے نشان کوئی نن. پیدل چل کے 19 سفر دی مغرب دے بعد دن لہ گیا، اندھیرا پہ گیا. جابر آ پہنچے کربلا دی حد تے. الکمہ دے پانی نال وضو کر کے جتیاں حد دے باروں لہا کے پیر نس رکھیا، ہتھاں دیاں تلیاں کربلا دی جاگیر وچ مس کر کے دعا منگی، شالا میرے پیر اتھے نہ آویں جتھے تیرے اکبر دا خون ہے. آفرین بھائی، مرحبا بھائی. شالا تھوڑیاں نسلاں سلامت ہوویں چاچا. اچھا جڑے بڑے بھائی جڑے بزرگ بیٹھے نے بزرگاں دے رائج کیتے ہوئے مضمون ہیں تے میں بڑا پیار ہے بزرگاں دی مداخانی نال. کیوں کوئی رویا نہ رویا بزرگ احترام پڑھ کے ٹر ویندے ہیں. آؤ بزرگاں دا رائج کیتے ہوئے مضمون جوان تھوڑی جی مدد کریں، ایک ماتم دا ہاتھ سینے تے بڑے بھراؤ تے بزرگاں دے حصے دی اس چیز دا توان عادی ہونا چاہیے. ہر روز اسے ماحول وچ مجلس سن دیو. یہ ارادتاً کیتا ویندا ہے. جدوں پتہ لگے نا اتھے غازی دا علم تے حسین دا گھر رہے، اتھے کچھ لوگوں دی کوشش ہوندی ہے میں عبادت وچ خلل پاواں. تسا ذہن جنت وچ رکھو، تہاڈی میری جنت کربلا ہے. تے میں 2:17 حوالے کراں. پھر بھائی جان رات دے اندھیرے چ بیٹا حد کربلا وچ داخل ہو کے تے جابر انج ٹرے. اللہ تین لے جاوے کربلا. اج بھی ونجے نا کربلا جمعے والی رات مقام صاحب الزمان تو مظلوم دے حرم والے پاسے تن لوگ انج ٹردے ہو نظر آسن. کہیں کو وجہ پوچھیں تن بندے آکسن 12واں امام دادے دا سلام انجے آ کریں دے. پھر پوچھیں چاہ 12واں انج کیوں ٹردے؟
تھوڑی جی ہائے مزید بلند کر سکو تا تین عراق دے عالم دسے سن جو 12واں دادے دی سنت ادا کریں دے لان علی جا تو کسن علی جا تائیں رسول دا پتر انجی گیا اور میری مجلس پوری ہو گئی مخدوم کائنات تو نظر دے وے دادے دی سنت تے جی میں زخمی حسین لان علی جا تو کسن علی جا تائیں گئے انہیں امام زمانہ میں انجی جابر ٹریا ہن 20 دی رات بڑھڑا صحابی اکھاں دی دید گھٹ جدہ آکھ لائن مقتل وہ عطیہ اوفی اسدی جڑا نال آئی اس نے آکھیا عطیہ تو تا دائیں بچیا کوئی نہیں حسین نال بندے ڈھیران تے قبرہ تھوڑیاں عطیہ دے جدہ دفن اچھا ایک بندہ ایک بزرگ ایک جوان لفظ سمجھو میں سمسا اجرت مل گئی ادھے جدہ دفن کرنا آیا نا 13 محرم دی صبح آئی میں اتھے موجود ہم کٹھ میں انہوں گزر گئے ان 4 دہاڑے تے 4 دہاڑے شہیدان دا پیار اتنا ود گیا جو جنازے وکھرے ہو نہ سکتے میں صدقے بھائی شاءاللہ توڑا بھلا ہوئے میں بسم اللہ کرا کربلا دے شہیدان دا آپس اتنا پیار ہو گیا جو جنازے جدا ہو نہ سکتے جتھے پیان اکٹھے دفن ہو گئے تے رات دا ویلا میں دس نہیں سکتا انہاں چو کیڑی قبر وچ حسین ستے پے جابر دے پیچھے ہٹ جاتے ہیں صرف لٹیندہ ڈٹھا ہے میں کربلا لینوں وسدہ ڈٹھا ہے پیچھے ہٹ میں تندسا حسین جڑے حال چے من جواب دے سن عطیہ اوفی پیچھے ہٹ گیا تے جابر انج ہاتھ رکھیں سار تے بد بھائی جان صدا دیتی اس این این یبن رسول اللہ فرزند رسول کتھے ستے ہو شاءاللہ یار ہر بھائی جان ہر زبار نو اللہ ان معرفت اللہ بناوے جو قبر حسین تے سلام کرو تے قبر چو رسول دا پتر جواب دے جابر پوچھے کتھے ہو تے جواب آئے اچھے ساد نمار جیڑے ٹبے تے کھلائیں ایو لے آ تو میری قبر دے نہ آلے لے پیا جابر ٹبے تو ان قبر تے آ بیٹھا ساڑھے وطنہ تے بھائی جان جدوں بھی چیلم ہوندہ ہے نا جی ہون اگر رسمہ بدل بھی گئی ہوں میں تو کچھ سال پہلے یاد کرو ساری رات شبیاں بنا کے ماتمداری کرا کے نوے خانہ تے ذاکرہ تو کربلا دے شہیدان دی شہادتاں پڑھا کے بزرگ چیلم والی رات روندیاں اے بھی جابر دی رسم آ بیٹھے حسین دی قبر تے غریب دے چیلم والی رات پہلی شہادت سنی اس مولا میں دساؤ نا لوگ دن اکبر نیزہ جھل کے اوکھا لتھا شاباش ہاں جابر سچے میں نیزہ بھی کٹیا پتر دی لاش بچائی مولا من لوگاں دسے امیر پیو دا نفیس پتر امیر قاسم جیندہ ہائی تے گھوڑے بھج گئے تیری آئے دی قسم مظلوم فرمایا ہاں میں گھوڑے تے بھیجی آئی تے گڑھڑی چلے آیا میں صدقے بھائی فرمایا تو اٹھے ویر دے بازو قلم ہوئے ہاں غازی دے بعد اسم بین براوان دی آس مک گئی مولا ایا دن اصغر نو تیر لگا علی اصغر دے بھائی جان نام آیا ممبر تو آخر تک تے غریب دا قبر جنازہ تڑپیا مولا اکبر قاسم عباس دے ناتے انجنہ تڑپے اصغر بنگ دکھی آئی فرمایا قاسم دسیا گورز لگ گئے اکبر دسیا من برچھی لگ گئی غازی دسیا میرے بازو قلم ہو گئے تے اصغر او شہید ہے جدہ تیر لگ گئے میں پتر دا منہ بھی چوندہ ہے انشاءاللہ تو اڈا بھلا ہوئے ایک سونا ماحول ہے میں وین دے قریب آواں زندگی نہیں پتا میں 2 گلاں سنا کے وین پڑھدا کل اس رومنے جس ہومنے رات گزر گئی شہیدہ نو روندے ہاں فجر دی اذان لے پوچھے اس نبی دا پتر جدہ تساں کٹھے ہو تا دھی 4 قدم تے آئی بہن 70 قدم تے آئی فرمایا ہاں میں دھی تے بہن دے ویدیاں کٹھا رات گزر گئی 20 دا دن چڑھ پیا جدہ ہوئی نا بن چ روشنی سارے کربلا دا مشاہدہ کر کے تے وقت قبر تے ہاتھ رکھیا دے نبی دا پتر نیڑے بندہ کوئی نہیں ایک اوکھی گل ہے جنہوں دل نہیں منیندہ پر بندے دسیندن توڑے بعد علی دیاں دیاں رول گئیاں تیری آئے دی قسم قبر جو بہن آیا صرف رلیاں نہیں میری بہنہ کڑیاں پاک شام آفرین مرحبا الحمدللہ اب مکان آخر تک پھیل گئی اتنا ہی چاہتا ہوں شام دا نام آیا قبر تے جھڑ گیا دے باقی گلنا پیچھے پوچھا دسو او بھرا کتھے نے او علماء کتھے ستے جاندے تے علی دیاں دھیاں نو بڑے مانا
حسین فرمایا میری قبر تو اٹھی پواندی والے پاسے ٹر پاؤ، جتنا صفا تے مروہ دا فاصلہ ہے اتنا فاصلہ طے کرے، تن ایک قبر نظر آسی تے بھولے نہیں بنی ہاشم وچ جیندہ قد، جس بندے ہون تئی مجلس وچ ہائے نہیں کیتی، بنی ہاشم وچ جیندہ قد ساریاں تو اچائی او دی قبر اصغر تو ہی تھوڑی آ، بڑھڑا ہی صحابی بینائی گھٹا سے اٹھ دے جھنڈ دے دوڑ دے قبر عباس تے آیا، علی دا پتر کمر بنی ہاشم، علی دیاں دھیاں دی مان، نبی دی زخمی تھی دے زخمی ویلے دی نماز شب دی دعا دا اثار، غازی دل نہیں مندہ تواڈے ہوندیاں مسلمانہ نبی دی دھی دا گھر لٹ لیا، قبر عباس دے ٹکڑے تڑپ گئے تے وین آیا، تو ہومیں آ کربلا تے ویکھے آ میں کیویں ہاتھ ملیندہ، یہ ہاتھ سلامت ہوئے بہن برا دی منت کرندہ، بائی کٹا کے سو گیا تون دستیں کربلا رہنے زواری کر کے ٹرنے، الحمدللہ جمیں چاندہ من روحانیت والی مجلس ہو گئی تین رہنے ٹرنے، جا برا دے اس سے غلط اس سے دکھ نو ودہ رونا، میں یمن وستریاں میرا سردار جنگل اجڑ گیا، اب میرا دل ہے باقی وقت جتنے تائیں ٹورن نہیں میں قبر تے نوکری کراں، جابر دا رستے چامنا بیٹا کوئی توہین نہیں، علی دی دین منع کرن نہیں آیا، نہ جابر دی جرات آئی، جابر جے رہنا ہی نا بندیاں نو پتہ ہی کوئی نہیں ہے کیڑی نگری ہے، اعتراض کرنا لے دو چار امتیاں دا گناہ گارہ دا قبرستان ہوئے نا، ادھتی بورڈ لگا کھلوں دے قبروں کا احترام کریں، لکھ دیں کوئی قبر دے نیڑے و سواری اللہ گزر پوے بندے ناراض ہوں دیں تے قبر دا حیا نہیں کیتا، غازی پیا دینے جنگل نہیں جنتے، اے دریائی تے او رائی، اس رات آوے نہ کوئی قافلہ، واہ بھائی واہ، اس رات آوے نہ کوئی جو قافلہ، تو انہاں نو دسیں اے بن گیا ہے مولا، واہ بھائی واہ، اتھے لگ گئے رسول دی دھی دے پتر دا خون، ہر کہیں نو کرامے کربلا دا تعارف، ہر قافلے والے نو آکھیں حسین دی قبر دے نالوں یا ٹور کے لگو یا کربلا دی حد دے باہروں سواریاں تے گزر جاؤ، ہر کسے دا راہ روکیں تے یاد رکھیں 42 ماہ ملے کے سجادگی ہے شام، واہ بھائی واہ، بیٹا ہے جنریٹر ہے، چلو ایک لفظ ہو رہا تھا، سپیکر چلے آخری بندے تائیں ہر بندہ متوجہ ہوئے پھر میں وین آکھاں، ہر کسے دا راہ روکیں تے یاد رکھیں 42 ماہ ملے کے علی زین العابدین کی یہی شام، جے او شام چو والا وے انہوں رات نہ رکن دے میں، دوڑ کے لگا منجے نال مہار نہ پائلے آمیں میری قبر تے لئی آمیں تے سجاد نو آکھیں علی دی دین نو آکھ بھرا پیا دئی جی میں وسدے ویلے میں زانو دراز کر کے لہندام آج میری قبر نو بھرا دا زانو سمجھ کے لیا، شاباش شاباش آفرین مرحبا اجرکم اللہ، بھائی کیا کہنے تو اڈی معرفت دے، اچھا اس سے بچے نو جھنک دے پیا ہو نا، اس سے بچے نو وہ ویکھو کیڑا سونا ماتم کھلا کردا ہے، اے ہے ذکر دا معجزہ، کچھ نہ بالکل آکھنا کچھ نہیں، اٹھ کے کھلا توان روندا ویدا تے سینے تے ماتم کردا ہے، اے ہے مظلوم دے ذکر دا معجزہ، انہاں پیار نال ضرور مجلس وچ لے کے آئے کرو، اور کوئی آوے تا آون دے میں نہیں، سجاد نو سیدھا میری قبر تے لے آویں، ہن جنہاں پہلا لفظ یاد ہے انہاں گلاں چ 20 سفر دا سورج سوے پار تے آیا، مول لئی جاگیر دے بننے تے بھائیوال دا محملہ رکیا تے کربلا وچ زلزلہ آیا، دو قبراں دے آدھے جابر کربلا دی مٹی تے ہاتھ رکھ کے بیٹھا دے، اللہ جانے زمانے دا سکون بے سکون کیوں ہو گئے، اللہ جانے کائنات نو قرار دے منالے بے قرار کیوں ہو گئے، انہاں گلہ جو آنکھ چاہیے اس تے سامنے ڈٹھا کربلا دی حد تے ترائے محمل، معاملہ دے پھٹے ہوئے پردے جھکی ہوئی کمر آلہ بڑھڑا مہاری، بڑی دیر غور نال ویک ویک کیا دے اے اوت نہیں، او تا 23 سال دا جوان آئیے تا کوئی 100 سال دا بڑھڑا، شاباش شاباش آفرین مرحبا، آدھے شاید زمین تاں کم بھی ہے، الحمدللہ رب العالمین، پنی ہوئی خیرات غریب دے غم میں چرومنا، جیڑا پین کیا ہوئے انہوں مالک ضرور عطا فرمائیں دیں، شاید تاں زمین کم بھی ہے، ہون جو آکھیا نے سوار کوئی نہ ہوئے، دو جا آج ہے مسافر دا چہلم، جنازے تے کوئی نہ ہی رنا، آج قبران تے رومن اللہ کوئی نہیں، تھوڑے پھٹے ہوئے پردے تے مٹی لگی ہوئی، پر پردے دا سیندے نے کوئی رلے ہوئے شریف ہیں،
انہاں نوں منت کرنا اے لہ پوسن میں غریباں دے دکھ سنے ساں اے روسن تے چیلم دی رسم ہو پوسی اسے سوچ دوڑ کے چوتھے امام دے کول آ کے آدھے مسافر بڑھڑا تیری ہائے تو صدقے ضعیف تے بیمار میرا سلام لو بھائی تشریح نہ کرے سا سر جھکا تے رو کے سجادہ دے نانا میرا ہی سلام ایک دفعہ سار تو پیرا تائیں غور نال ویکھ کے آدھے میری بھی چٹھی داڑھی تواڈی بھی چٹھی داڑھی میری بھی کمر جھکی ہوئی تواڈی بھی جھکی ہوئی اچھا نانا سدیاں نے تواڈی مرضی میں رسول دا صحابی ہاں میں نے دسو کدی اس جا تو پہلے گزرے ہو خون اکھیں چو ود پیا تے سجادہ دن جی میں گزرے ہاں انشاءاللہ کوئی نہ گزرے جابر دے ہاں کچھ عرصہ پہلے تائیں بڑی سخت زمین آئی تھو نبیر ہوندے ٹرن پر ایک ہفتہ پہلے دو عزت والے ایک سال پہلے دو عزت والے بہن براواں ایک ہفتہ محنت کر کے انہوں جنت بنا چھوڑے ہیں جڑے سیدو ہائے کر کے جابر دا شکریہ ادا کرے بینائی گھٹ آئی انج اکھیں لکا کے ہاتھ معاملہ لے پاسے ودا کے تے ہولے ہولے آدھے جنگل نہیں جنت ہے جے اے ٹر سکدیاں نہیں تا لہا جا پیدل ٹرو احترامی کرو اتھے ٹرن دا بڑا ثواب ہے جے نہیں ٹر سکدیاں تا واللہ مار کے گزر جا پیدل ٹرن تے ولے دا نام آیا کربلا دے بننے تے ہاتھ رکھ کے دوجا ہاتھ عباس دی قبر ال ودا کے چوکھا خون رو کے سجادہ دل کتھوں دا انصاف ہے آئے چاچا بغیرتا دی بھیڑے چی اے ٹرے اکبر دی جاگیرے چی واہ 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 مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ اما شبیر دی راضی ہونے راضی رونا پتر بھائی جان راضی رونا بانیاں نے مجلس رہا بیٹا انہوں ایتھے ہی جنریٹر دے 2 منٹ چلن دے منا جو ہون میں نتیجے تے آگیا بند نہ کرنا جنریٹر بھائی ہون میں نہیں چاہتا جو مجلس در رب ترٹے ایک گل کی تھی تے بوں جلوڑیاں نہ ہنجوں پہلے ماں علیہ چالیہ فرمایا میں تن شام چو اوکھا بچا آندہ ہے مکی ہوئی منزل تے بوں نہ رو ذرا انہوں میرے محمل دے تلے بھیج میں شرابیاں نال بولیاں تا نانے دا صحابی ہے اے تا میرے ویران دا نوکر ہے جابر محمل تلے آیا بی بی آدن جڑی گل میرے بیمار نال کی تھی دوہرا لہجے دے روک تو جابر دا بدن کمب گیا دے بی بی میں جھنک نہیں دیتی میں سخت گل نہیں کی تھی میں کچھ نہیں آکھیا اللہ جانے تواڈا سالار کیوں رننے میں تو مشورہ دیتا ہے جے ٹور سکو تو ثواب ہے نہ ٹور سکو تو قانون ہے باہروں گزر جاؤ حسین فرمایا قانون تے بنایا ہے میری کے جرت اس نگری دے بادشاہ دی فوج دے جرنیل دا حکم ہے کون ہڑ تک ہائے نہیں کر سکیا بادشاہ تے جرنیل دا نام آیا محمل دا پاوا سجدہ گاہ بنا کے زخمی پیشانی نال شکر دا سجدہ کر کے تے حولے ہولے آدھی ہے چلو میں رول گئی ہوں محنت نو رنگ لگ پائے جدا ٹوری آئے مسافر تے غریب صدی دے آنا آج ایک بادشاہ تے دوجا جرنیل یا حسین یا حسین یا شہباز بھائی الحمدللہ سے میں بسم اللہ کریں کوئی بندہ نظر نہیں آ رہا جڑا شامل عبادت نہ ہوگی ہوئے جوانی نصیب ہوئی علی اکبر دسل کا چلو 2 وین بزرگاں دی یاد پڑھا کچھ اور پرو گرام آئی رون دے بزرگ ویک کے ویرون تے ماتمی ہلکے دے ویک کے یہ دل بن گیا تو ان ہلکے دا ماتم سنا ماں بی بی آدن تعارف کرا بادشاہ کون ہی تے جرنیل کون ہے بی بی بادشاہ حسین ان کسے نو کچھ نہیں آدے او پرہاں بیٹھے ہو سجادہ دن جے کسے نو کچھ آکھے آتا اے شام نہ منجنا بی بی جرنیل دے نا ڈھیر ان فرمایا تن جتنے یادن چاہ میں سکھ دی ودیا 9 دفعہ عباس دا نا چاہ کے جابر رکھے غازی دا حکم عباس دا حکم جرنیل دا حکم جلالیہ والے دا حکم جدا 9 دفعہ کسنا عباس دا حکم محمل جرو کیا دیئے جے میں نہ لما تے باروں واللہ ہی نہ مارا ہو جرنیل آکے میں نے آکسی پیدل ڈور گال مکی دے جابر سجاد دے پیر نہ کیا دے اللہ دے نا تے دسو تسا کونو پردیدار کونے جیڑیاں گلاں بیٹھے کریں دے نو اتھے تا صرف علی دیاں دیا کر سکدیاں واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا ایک گال مکی تے تریجے محمل جو ایک چھوٹی جئی پردیدار آکھیا باکر جیوی میرا اٹھ بہا ایک کون ہے غازی دی دیئے تے اولے اولے بیٹھی آدھی ہے او نہیں لاندیاں تو او سردار میں تا نوکر دی اولادہ میرے بابے دا حکم ہے اٹھ بہا میں بابے دی قبر بکھا میں واج پیغام
جان دینی ہاں جے کوئی حکم دیتا ہی تو واپس لے لے بہن شام جو تھک کے ولی آئی بی بی فرمایا سکھ دیا ایم حسین دی کئی گل منن دا عباس دی کوئی گل منن دا ویلا آوے آج غازی دی من کے ٹر دیاں متا میرے بعد کوئی ٹر کے آندہ ہوئے وات شام دی تھکی ہوئی براواں تے پتران دی جاگیر چلے پئی اٹھ تو لے کے پیکے قبرستان اچ ٹر پئی شاباش جیس لفظ تے ہائے کی تھی پیکا قبرستان اللہ دی دھرتی تے صدقے ہو جاواں اللہ جوانی نصیب کرے رو رو کے جوان پہ دے او دا ٹرن پہ پڑھ دے جیڑی تلاوت کرے آتا قرآن دے ورکے فضا بدل دی آئی میں صدقے ہو جاواں جن بچے آکھے تو میں لفظ اگلا چاکھاں میں اس دا ٹرن بھی پڑھنا جیڑی ویڑے مسلک تو مسلح تائی 5 کنیزاں دے سہارے رال ویندی آئی جیڑی سکے بیراماں دے سامنے حویلی ہے شاباش بھائی آفرین بھائی اچھا اے تو سا انجے ہائے کرنی ہے جی میں کردے بیٹھے ہو جتھے کدائیں پردے چ میریاں دھیاں بہنن اے لفظوں نہ میں آکھے پیکے قبرستان ایک ٹوری اے تو اڈی ایس آبادی جی خان دی قبرستان ہو سی پتر قبرستان بھریون واسطے صدیاں چاہی دیاں انجے نا جی کئی نسلہ مکدیاں قبرستان بھریندہ ہے مٹی تے روئے زمین تے پہلا قبرستان ہے کربلا جیڑا علی دی دھی دے پیکیاں نال ہکی دے سارا بھری گیا پہلے آئیے بڑے بھرا دی قبر تے پڑا نوے دی سطر حق بندائی نہ دکھ دستی شام بازار دربار نروار علی دی عزت والی تھی محافظہ مقصد امامت موسن نسل سادات 2 امامت ہک ایک ہاتھ نب کے علی زین العابدین تے محمد باقر دے ہاتھ حسین دی قبر تے رکھ کے آدھی میری نب گئی تو اپنی امان سنبھال عالیہ شام دے حال سنا فرمایا پیچھے سنے نہیں پہلے 10 میرا مان عباس کتھے حسین راہ دسیا تے علی دی دھی ٹور پئی حلقہ بنا کے نوہ پڑھ کے ماتم کرنا پہلا حلقہ تے پہلا نوہ 20 سفر دے دوپار بابا جی 2 بھراواں دی قبراں دا ادھ ماتمی حلقہ 9 ڈرے ہوئے یتیم 12 زخمی مستوراں 2 بے موسم بڑھڑے قبران دے آدھچ لوٹی چولی ہوئی زخمی چادر نال مکانا بزرگی جنام جی دیں دے جدہ جنازے ہتے ونجیا کمر بن کے رسم زخمی چادر نال کمر بدی اکبر دے شہر دی مٹی نال پردہ بنایا تے نوہ خانو بن گئی جندہ نوہ سنن واسطے جندہ قرآن سنن واسطے علی دیوارا نال جدہ عباس دی قبر تے نگاہ پئی وقت ٹور نہ سکی جان پئی وہ تم ہاتھ بداؤ کے پہلا نوہ پڑھ کے وین کر کے بیا دیئے ہووی سلام مسافر بسم اللہ جرنیل برا اسی مسافران تیرے حکم آیا شام دی قید نبا مرحبا مرحبا اے ہے کربلا حسین دی شاباش اب حق ہوتا ہے ایک وین اور کی دی جاواں زیادہ پڑھ گیا ایک وین بیٹے اور کی دی جاواں منبر عزیزان دے حوالے قبر کام دا گئی جواب کوئی نہ آیا باس روندہ ڈٹھا آلیا قبر دے نیڑے آ گئی غازی قبر تو باہرہ میں آ ملے آ متا سمجھے میں ناراض ہو گیا میں ناراض کوئی نہیں ہوئی بلکہ ایک تصحیح حکام کو سونے قبر تیری تائی ٹر دی آئی حکام کرے سے ماتم جی میں ٹرے ہو اندے گئے اجازت میں کدی نہیں مجلس مہندی ہے تو لگی جاوے اتھے حضرت عباس دا پہر ہے اتھے کئی اجازت نہیں جو تم سر جا کے اکھا کھول کھول کے ادھے ویکھے جی دے پردے چ اکبر دے بالن والی ماں آئی بیٹھی ہے لو میں چھٹ کے ممبر جا رہی آئی میں 2 دفعہ
پتہ نہیں اشارے نہ لگے تن سمجھ کا ہی نہیں آئی ہن میں منع پیا کرے نہ آ غیرت منداں دے دربار وچ گئی اور بن کے بیٹھا گار او ماتمی ازادار روندیاں نہ تھکن والے تیرا سفر جن یاد ہے جو کہندی دہاڑے غازی آدن میں باہر آواں میں استقبال کراں مگر میری مجبوری ہے میں معصومہ تو شرم گئے متا کے چاچا میں پانی لون بھیجے آئی نہ تم ولیا نہ پانی آیا بی بی آدن باہر آ کے مل نہ مل تیری مرضیوں کوئی نہیں آئی تے کدے رہ گئی اس لے قبر تے چھان کے آدھئے کہ دساں شمار دیا ڈر گئی ویچ زندان معصوم مارے شمار دیا دس گیا جن مرضی پڑھا لیں ذکر